پاک باواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا محبوب رب العالمین۔ نہایت مکرم و محترم، قابل صد تکریم، عزت مآب عاشقان رسول، محبین مصطفیٰ کریم، خصوصاً میزبان محفل عاشق رسول جناب بھائی حاجی محمد ناصر صاحب، برادر مکرم عزت مآب جناب بھائی محمد نعمان صاحب، عزت مآب عاشق رسول جناب محترم سہیل شاہ بخاری صاحب دامہ شرفہ، قابل صد تکریم عزت مآب جناب محترم محمد سلیم صاحب، عزت مآب بھائی راؤ محمد احمد صاحب سعیدی دامت برکاتہم القدسیہ، عزت مآب مکرم و محترم بھائی محمد اعظم بھٹی صاحب، بھائی محمد تنویر صاحب، عزت مآب شیخ سعدی صاحب، طلحہ صاحب اور دیگر جمیع عاشقان رسول، محترم بھائی محمد مسعود صاحب، قابل صد تکریم عزت مآب بھائی محمد سعود چغتائی صاحب، انہوں میں مبارکباد بھی اساں پیش کرنے ہیں۔ جس جگہ تے محفل پاک ہو رہی ہے یہ فرنٹ دے اتے جڑی فیکٹری ہے، ماشاءاللہ اللہ کریم نے اپنے حبیب دے کرم نال اور تصدق دے نال وہ انہوں عطا فرمائی ہے، اور یہ بھی نال ہی دعا ہے کہ اللہ تعالیٰ اس بہت بابرکت فرما دے۔ عزت مآب مکرم و محترم بھائی محمد عمران صاحب، جناب چودھری محمد اعظم بھٹی صاحب اور بھائی ریاض صاحب، دیگر جمیع عاشقان رسول، محبین مصطفیٰ کریم، خصوصاً بھائی محمد شبیر صاحب اور جناب عاشق رسول محترم مکرم محمد رضوان بلو صاحب، پوری مجلس حسان اور جتنے بھی عاشقان رسول ایتھے تشریف فرما، اللہ کریم سب دے علم، عمر، صحت، کاروبار، جان و مال، عزت و عرفان کروڑ برکتاں دا نزول فرمائے۔ صاحبان محفل بھائی محمد ناصر صاحب، نعمان صاحب، اللہ کریم انہاں دے والد گرامی مکرم و محترم عزت مآب محترم محمد یاسین صاحب مرحوم اور دادا جان عزت مآب محترم جان محمد صاحب مرحوم رحمہ اللہ تعالی رحمہم اللہ، اللہ کریم انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ اور آئی دی محفل پاک دا جڑی بڑی روحانی اور بڑی مقبول انشاءاللہ محفل، اللہ کریم اس دے صدقے دے نال انہاں دی قبراں دے اتے کروڑاں برکتاں اور رحمتاں دا نزول فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا، اس دی روشنی چند اہم گلاں کر کے میں اپنی گفتگو سمیٹاں گا، کوئی بہت لمبی چوڑی تقریر نہیں، بڑی توجہ دے نال تسی دوستاں نے اس پیغام نو سننا ہے اور اس پیغام محبت نو اگے پہنچانا ہے۔ ایک مرتبہ بآواز بلند درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ محترم بلبل چمنستان رسالت بھائی قاری محمد مشتاق رسول صاحب بڑے احسن انداز کلام پیش کر رہے سن، ایک کلام میں آپ دی جناب پیش کر رہے ہوں۔ سرکار کے اوصاف کا اظہار کریں گے، بھئی سرکار کے اوصاف کا اظہار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، اور سرکار کی تعریف وظیفہ ہے زباں کا،
بھئی سرکار کی تعریف وظیفہ ہے زباں کا، یہ جرم اگر ہے تو کئی بار کریں گے، یہ جرم اگر ہے تو کئی بار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے۔ اور دایاں بازو اٹھا کے اے شیر مل کے اے عہد وفائے، ہے ختم نبوت پہ میری جان بھی قربان، دونوں بازو چاہو، ہے ختم نبوت پہ میری جان بھی قربان، ناموس رسالت پہ میری جان بھی قربان، ہے گنبد خضرا پہ میری جان بھی قربان، یہ جرم اگر ہے تو لکھ بار کریں گے۔ زندہ باد تاجدار ختم نبوت، زندہ باد تاجدار ختم نبوت، زندہ باد لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ ہے ختم نبوت پہ میری جان بھی قربان، یہ جرم اگر ہے تو کئی بار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے۔ اور بڑا خوبصورت شعر ہے، حاج صاحب ہونے ماشاءاللہ اس پاک بارگاہ چوں بھی ہو کے آئے نے، جاؤ جو مدینے تو سنو کان لگا کر، بھئی جاؤ جو مدینے تو سنو کان لگا کر، سرکار کی باتیں در و دیوار کریں گے، سرکار کی باتیں در و دیوار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے۔ اور اے نسبت آلے والی شعر ہے، اے جننے بندے بیٹھے نا اے نسبت آلے نے، سبحان اللہ۔ تے اے جڑی تنظیم ہے یہ بھی نسبت ہے، تے نسبت ہے حضرت حسان بن ثابت دی ذات برکات دے نال، تے نسبت جدی ہوئے نا کسے نال بھی تے چنگے نال ہوئے تے تار دیندی ہے۔ اے بڑی خوش قسمتی، یقین کرو نوجوان اپنے وقت نو کداں ضائع کر رہے سن، اللہ انہاں نو برکتاں دے کہ دیکھو انہاں نے ایک اچھا چینل، ایک اچھے ذریعے دے نال اے جتنا وقت ایتھے گزرے گا برکت ہی برکت ہے، اللہ تے دے حبیب دا ذکر ہوئے گا۔ اے نسبت آلیاں لیے شعر ہے کہ مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا، انشاءاللہ انشاءاللہ مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا، کیوں؟ ہم سرور کونین کا دیدار کریں گے، ہم سرور کونین کا دیدار، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے۔ اور آخری شعر بڑا کمال شعر، بھئی جس روز کوئی اور مددگار نہ ہوگا بغیر اذن مصطفیٰ، جس روز کوئی اور مددگار نہ ہوگا اس روز شفاعت میری سرکار کریں گے، اس روز شفاعت میری سرکار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے۔ معزز دوستو، اسیں محفل پاک کیوں سجانے ہیں اور ذکر مصطفیٰ کریم اس دلی اپنا وقت کڑ کے اساں کیوں بیٹھنے ہیں؟ اساں کیوں نہ بیٹھیے جنہ جس ہستی دی ذات برکات لی اساں کٹھے ہوئے ہیں، انہوں نے ساڑے لی محنت اینی کیتی ہے، اینی محنت کیتی ہے کہ اساں اپنیاں زندگیاں دے ایک ایک انگ اور ایک ایک لمحے نو بھی کھپا دئیے تے اساں انہاں دے ایک جملے دا حق ادا نہیں کر سکتے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی نسبت دے نال کتنیاں سانو برکتاں ملیاں، کتنیاں برکتاں ملیاں۔ سرکار فرمانے نے نحنو الاولون والآخرون، میرے صحابہ میری امت اساں سب تو پہلے ہاں تے اساں ہی سب تو آخری ہاں۔ حضور اساں آخری تا ہوئے کیونکہ اساں آخر تے جو آئے،
ساری امتاں چو آخر چ حضور دی امت، سارے نبیاں چو آخری نبی مصطفیٰ کریم دی ذات برکات تے حضور اساں آخر تے جو آئے تے اساں آخری تو ہوئے، پر تسی فرما رہے ہو میری امت سب تو پہلی بھی ہے، سب تو پہلی بھی ہے تے سب تو آخری بھی، تے حضور آخری تے اساں ہوئے، اساں پہلے کداں ہو گئے؟ تے ویکھو سرکار دی کرم نوازی ساڈے تے۔ حضور نے فرمایا اساں دنیا چاہن دے اعتبار نال آخری ہاں، کل قیامت والے دن میری امت نے جنت سب تو پہلے جانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تسی دیکھو نا ایتھے کسی بڑے ڈاکٹر کول چلے جاؤ، بغیر تسی ٹائم لے تے لین لگی ہوئے گی نا، ایویں نا، تے بندہ کوئی ہوئے تے جائے بھی سب تو باج تے لینا لمبیاں لمبیاں لگیاں ہون، تے کوئی ایسا وچ لنک لب کے اندر سب تو پہلے جائے تے لوگ پہلے فون کران دیں، رابطے کرا کے سجے کھبے، پہلے کنیاں امتاں گزریاں حضور دی ذات برکات تو، سینکڑا امتاں، 1,24,000 کم و بیش انبیاء و رسل، تے حضور فرماندے نے ساریاں امتاں بعد دے وچ سب تو پہلے میری امت جنت چ جائے تے امتی اس شکرانے تے حضور دی بارگاہ چ محفل میلاد بھی نہ کرائے۔ دیکھو نا اے گل سنو، دل دا زنگ اتر جائے گا۔ میرے سرکار فرماندے نے جدوں حضور آخری لمحے آخری سا، اور ایک کائنات دی حضور دی حیات طیبہ ظاہرہ دی آخری حدیث، جو سرکار دنیا تو جا رہے سن تے سرکار نے فرمایا جدو حضرت اسرائیل علیہ السلام آئے نا تے فرمایا نہیں اسرائیل پہلے واپس جا تے جبریل نو بھیج، تے جبریل آئے تے سرکار نے فرمایا جبریل پہلے اے دس میرے رب دی بارگاہ جا تے پوچھ کے آ میری امت دا کی بنے گا، میری امت دا کی بنے گا۔ جبریل امین واپس گئے، جا کے پوچھ کے یا رسول اللہ یا حبیب اللہ پریشان نہ ہو، تہاڈی امت دے بارے چ اللہ کریم نے خیر دا فیصلہ کیتا ہے، خیر دا فیصلہ کیتا ہے۔ تے اگے فیصلہ کی کیتا ہے؟ فیصلہ یہ کیتا ہے اللہ کریم ارشاد فرمایا پیارے حبیب آپ کی امت کی تو یہ شان میں نے بنا دی ہے، یہ برکتیں میں نے عطا کر دی ہیں کہ پہلے دور کی امتیں تو پہلے دور کی ہیں، پہلے دور کا کوئی نبی بھی اس وقت تک جنت میں نہیں جائے گا جب تک سب سے پہلے انت و امتک یا رسول اللہ، آپ اور آپ کی امت پہلے جنت میں جب تک نہ چلی جائے۔ اچھا شان تے نبیاں دی زیادہ ہے نا، لیکن انہاں نبیاں نالوں بھی پہلے حضور دی امت جنت چ جائے گی، یہ کیڑی نسبت ہے بھائی؟ انہاں نبیاں نالوں بھی پہلے حضور دی امت۔ فرمایا پیارے حبیب پہلے تسی اپنی امت لے کے جنت چ جاؤ گے تے پھر ہر نبی اپنی اپنی امت لے کے جنت چ جائے گا، تے ایک دی نسبت ہے، یہ مصطفیٰ دی نسبت ہے۔ اگلی نسبت سنو گے دل ہور تازہ ہو جائے گا اور دل کرے گا اساں روزانہ ہی سرکار دا ذکر کریے، ہر لمحے ذکر کریے۔ سرکار نے کرم نوازیاں انیاں فرمائیاں نے، آپ دے احسانات ہی انہیں نے ساڈے تے۔ تسی دیکھو نا پہلے دور چ کوئی بندہ کسی نو کوئی تکلیف ہوئے، کسی نو کوئی مشکل ہوئے، او دے تے کوئی او تکلفات نہیں نے، لیکن سرکار نے اپنی امت دا خیال کردیاں فرمایا تصیب شوکا، اگر میرے امتی دے پیر چ ہلکا جہا کنڈا بھی وج گیا تے کنڈا وجن دے اوتے بھی اللہ تعالیٰ او دے گناہ معاف کر کے انہوں جنت عطا فرمائے گا۔ یار کنڈا لگے، حضور نے فرمایا میری امت اگر کسی نو بخار ہو گیا تے بخار دی وجہ تو دنیا تو چلا گیا، یہ دیتے شہادت، اور ایک رات اگر بخار دے وچ گزار لئی، ایک رات بخار دی تکلیف اگر میرے کسی امتی نو آئی تے ایک رات بخار دی تکلیف دی وجہ تو اللہ تعالیٰ 1 سال دے گناہ معاف فرما دے۔ نہ مینوں دسو اے سال دے جڑے گناہ معاف ہوئے اے کدی وجہ تو ہوئے؟ نہیں گل سمجھ آئی؟ اے نسبت مصطفیٰ ہے نا، اے حضور دی نسبت دی وجہ تو، ورنہ ساڈی کی اوقات ہے؟ میرے سرکار دی نسبت دی برکت دیکھو، سرکار نے فرمایا میری امت تسی نیکی دا ارادہ کرو نیکی لکھی جانی شروع، گناہ جدو تک کر نہیں لیندے گناہ لکھیا نہیں جاندہ، نیکی دا ارادہ کرو۔ جنہیں ان نیکی دی نیت کیتی ہوئے گی حاجی صاحب نے ممی محفل کرانی ہے، جدن دی نیکی دی نیت ہوئی ادن دا ثواب شروع، نیکی دی نیت کرو ثواب شروع۔ اچھا گناہ جدو تک کر نہیں لیندے گناہ لکھیا نہیں جاندہ۔ لو اگلی گل سنو، ایمان تازہ کرو، گناہ ہو گیا، میں اپنے کالج دے وچ بھی بچیاں نوں حدیث پاک پڑھا رہا ہوں، حدیث پاک دے وچ اگر کسی کولوں غلطی کوتاہی کوئی گناہ ہو جائے تے جلدی جلدی بعد چ نیکی کرے۔ اچھا یہ دا فائدہ کی ہوندا ہے بھائی؟ یہ دا فائدہ بڑا ہے۔
حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور نے ارشاد فرمایا جس وقت کوئی غلطی کوتاہی کسے کولوں نادانستہ ہو گئی بعد جدوں نیکی کرے گا نا وہ نیکی گناہ نو روک دے گی کداں روکے گی ہائے ہائے القول البدی امام سخاوی آپ نے اس حدیث پاک نو بیان کیتا ہے بندے کولوں گناہ ہویا اے جڑا فرشتہ ہے اے نیکیاں لکھ رہا ہے اے فرشتہ گناہ لکھ رہا ہے گناہ ہویا اے فرشتہ جدو لکھن لگے گا تے اے فرشتہ انہوں کہے گا اجے لکھنا نہیں رک ٹھیک ہے گناہ ہو گیا ہے پر اجے لکھی نہ اے ہونے نیکی کرے گا تو گناہ نہ لکھ میں نیکی نہیں لکھاں گا بیلنس ہو جائے گا وہ کہتا ہے ٹھیک ہے وہ انتظار کرے گا بھی ہن کو نیکی کرے حدیث پاک چے 3 دن تک اے فرشتہ جدوں لکھن لگے گا تے اے پکڑ کے روک دے گا بھی نہیں اجے ٹھہر ہن نیکی کردا ہے ہن کردا ہے ہن کردا ہے 3 دن تک اینو روک کے رکھے گا تے جویں ہی کو نیکی کردا گیا تے کہے گا ٹھیک ہے تو گناہ لکھیا تا نہیں لکھیا چلو ٹھیک ہے تو گناہ نہ لکھ میں نیکی نہیں لکھدا تو گناہ لکھنا سی ایک تے چونکہ حضور دا امتی ہے میں نیکی لکھنی سی 700 نیکی ایک کرو 700 لکھیاں جان تے اور میں ایک نہیں لکھدا باقی جڑیاں 700 میں لکھ دینا ہائے ہائے اللہ اکبر ہائے ہائے تاں سا کہنے ہیں بھئی تیری نسبت سے ہے آقا تیری نسبت سے ہے توقیر میری لوگوں میں تیری نسبت سے ہے توقیر میری لوگوں میں تو الگ ہو تو میری ذات میں رکھا کیا ہے تو الگ ہو تو میری ذات میں رکھا کیا ہے مجھ کو ہر چیز ملی نعت نبی کے صدقے مجھ کو ہر چیز ملی نعت نبی کے صدقے لوگ کہتے ہیں کہ اس نعت میں رکھا کیا ہے یہ نعت والے جو مجلس آسان ہے یہ تو سمجھے گی نا مجھ کو ہر چیز ملی نعت نبی کے صدقے یہ لوگ کہتے ہیں کہ اس نعت میں رکھا کیا ہے اور آؤ آؤ کہ مدینے کے فقیروں سے ملے بھئی آؤ آؤ کہ مدینے کے فقیروں سے ملے شہنشاہوں کی ملاقات میں کیا رکھا ہے بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے تیری نسبت سے ہے توقیر میری لوگوں میں ہم بڑی شان بڑی شان بتاتے ہیں یہ نعرہ مجلس آسان والے محمد ہمارے اچھا تسی دیکھو حضور دی نسبت چوتھی حدیث سنو میرے سرکار فرماندے نے فی الجنت 120 صفحہ جنت دے وچ جڑیاں صفحاں جان گیاں انہاں دی تعداد 120 ہوئے گی سبحان اللہ اچھا ہور غیب کنوں کہندے نے نہیں سمجھ آئی کہندے نے کل کا پتہ نہیں میں کہ کل دا چھڑ تو قیامت دی گل ہو رہی ہے عظمت و شان مصطفیٰ جڑیاں جنت صفحاں جانیاں نے نا اچھا کچھ چھوٹیاں چھوٹیاں صفحاں تو ہونیاں نہیں حضور فرماندے ہیں مشرق تو لے کے مغرب تک ایڈی لمبی لمبی صف ہوئے گی تے حدیث سے آستہ جامع ترمذی تے کوئی ضعیف حدیث بھی نہیں ہے پکی حضور فرماندے ہیں 120 صفحاں جنت جان گیاں اگلی گل سنو ایمان تازہ کرو سمانون منہا من ہذہ الامہ حضور فرماندے ہیں 120 چوں 80 صفحہ میری امت دی ہوں گی یار اپنے ایمان نہ سوچتا صحیح ذرا اور تیرے میرے نبی نے کیتا کی کرم نوازی کیویں فرمائی بھئی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی رل جان تے سارے محنت کر کے اپنی امت جڑی لے جان 40 من سائر الامم حضور فرماندے ہیں سارے نبی رسول رل کے جڑی اپنی امت جنت چلے جان گے وہ 40 صفحہ ہوئے گی میں کلا 80 صفحہ لے کے جنت جاواں ایڈیاں ایڈیاں لمبیاں
قبلہ سلیم صاحب ایک بڑی پیار دی گل ہے جے کسی نوں سمجھ آ جائے تے ایڈی لمبی لائن ہوئے گی مشرق تو مغرب تک 80 صفحاں یہ دا مطلب ہے کوئی وڈی جماعت ہی ہوئے گی پٹھی صاحب اللہ سلامت رکھے کیا بات باہر نہیں عشق ابھی چشمے تر میں ہے چھوڑو گھر کی بات ابھی گھر کے گھر میں ہے اور جنہاں نال ٹانگے دیاں سواریاں پوریاں نہیں ہوندیاں اے او تا نہیں جماعت ہوئے گی نا اے کوئی وڈی جماعت ہوئے گی تے جے ویکھنا ہوئے کیڑی وڈی ہے تے سمجھ نہ آئے نا کیڑی وڈی ہے تے 12 ربیع الاول شریف نو باہر نکل کے ویکھے اپنے ہتھاں چنڈے چک کے مصطفیٰ کریم حضور دی عزت و ناموس تے پیارا دیندیاں گلی گلی کوچے کوچے کریا کریا بستی بستی ہر جگہ تے مصطفیٰ دے نعرے لگان والے شرق غرب شمال جنوب ہر طرف جو مصطفیٰ کریم کے سچے دیوانے پروانے یہاں جو حضور پہ اپنی جانیں نشاور کرنے کا عہد کرتے ہیں رب کعبہ کی قسم جب قیامت والے دن اٹھیں گے المرء مع من احب حضور فرماتے ہیں جو جس کے ساتھ پیار کرتا ہوگا حشر میں اسی کے ساتھ اٹھے سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا مکی کی آمد مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا نعرہ رسالت یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میرے آقا کریم دی ذات برکات تو لے کے آئی تک تو سارے دیکھو اولیاء کرام سب دا فیض کتھے آ رہے ہیں بزرگاں دا فیض کتھے آ رہے سبحان اللہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے جنت 120 صفحاں جان گیاں 80 میری امتیاں ہوں گیاں 40 سارے نبی رل کے تے میرے دادا جی مرحوم الحاج حافظ بشیر احمد صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ کریم انہاں دی قبر دے اوتے کروڑاں رحمتاں دا نزول فرمائے وہ ایک بڑا پیارا نقطہ بیان کر دے ہوندے سن تے دل دا زنگ اتر جائے سبحان اللہ آپ فرماندے ہیں بیلیو جڑی وراثت ونڈی جاندی ہے نا تے قرآن پاک چ اصول ہے ولی ذکری مثل حظ الانثیین سبحان اللہ منڈے دے 2 حصے تے کڑی دا ایک حصہ منڈے دے 2 حصے کڑی دا ایک حصہ طرف فرماندے نے جدو رب نے جنت وراثت چ ونڈی نا ماشاءاللہ تے 40 تے 40 کنے ہوئے 80 2 حصے 40 تے 40 80 2 حصے تے وچ 40 اور پائیے 120 ایک حصہ 40 ادھر تے 2 حصے ادھر فرمایا رب نے جدو جنت وراثت ونڈی نا تے منڈیاں والا حصہ اپنے حبیب دی امت نو عطا کیتا تے کڑیاں والا سارے نبیاں دی امتاں نو عطا کیتا تے اگلی حدیث سنو گے تے دل دا زنگ اور اترے گا میرے سرکار فرماندے ہیں لکل نبی ہر نبی اللہ تعالیٰ دا جتنے بھی انبیاء آئے لکل نبی دعوت مستجابہ ہر نبی نو اللہ کریم نے ایک دعا ایسی دیتی جڑی قبول ہی قبول ہے سبحان اللہ تے ہر نبی نے دنیا تے یہ دعا مانگ لئی اللہ اکبر اے میرے نبی پاک دا علم ہے آپ جان دیں کنے کی مانگیا ہے ہر نبی نو ایک دعا دیتی تے ہر نبی نے دنیا تے ہی مانگ لی لیکن حضور فرماندے نے انی اختبات دعوتی میں دعا اپنی سنبھال کے رکھی ہوئی ہے طائف دے پتھر برسے میں وہ دعا نہیں مانگی شیب ابی طالب 3 سال قید رکھیا گیا دعا نہیں مانگی صاحبزادی نو شہید کیتا گیا دعا نہیں مانگی آپ دے چاچا حضرت امیر حمزہ آپ دا کلیجہ چبایا گیا دعا نہیں مانگی کربلا دا منظر پیش نظر سی دعا نہیں مانگی چپ رہے صبر کیتا کسے مرحلے دے وچ او دعا بچا کے رکھی یا رسول اللہ یا حبیب اللہ آقا وہ جڑی دعا تسی سنبھال کے رکھی ہوئی ہے وہ کدوں منگنی ہے تے کدے لی منگنی ہے لے امتی ناز کر سبحان اللہ اینا پیار کوئی کردہ ہے کسے نال سرکار فرماندے نے وہ دعا میں منگنی نہیں ہے تھے میں سنبھال کے بچا کے رکھی ہے کدوں منگنی فرمایا شفاعتاً لی امتی یوم القیامہ فرمایا جدو کل قیامت دے دن آئے گا وہ جڑی دعا میں پروٹوکول والی سپیشل سنبھال کے رکھی ہے اپنی گناہگار امت دی شفاعت لیے ہوتے ہیں پھر منظر ہوئے گا پوچھیں گے سبھی حشیر میں سرکار کہاں ہے پوچھیں گے سبھی حشیر میں سرکار کہاں ہے اور
سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہیں سرکار پکاریں گے کوثر بھی پکارے گا آب کوثر بھی پکارے گا ذرا ڈھونڈ کے لاؤ وہ ختم نبوت کے چوکیدار کہاں ہیں ناموس رسالت کے پہرے دار کہاں ہیں ناموس رسالت کے تاجدار ختم نبوت زندہ آباد تاجدار ختم نبوت زندہ آباد سب نبیًا فاقتلوہ سب نبیًا فاقتلوہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور دی شفاعت اتنی عام ہے اپنے نبی دی ذات تے فخر کریا کرو نماز تے فخر کرنا ممنوع ہے روزے تے فخر کرنا ممنوع ہے حج زکات دے تے فخر کرنا ممنوع ہے منع ہے بلکہ بعد اوقات حرام ہے کسی بھی چیز دے اتے اپنی برادری دے اتے فخر کرنا نسب دے اتے فخر کرنا دولت دے اتے فخر کرنا علم دے اتے فخر کرنا ممنوع ہے پر یارو مصطفیٰ کریم حضور دے امتی ہونتے فخر کرنا ہے جائز ہے بلکہ ضروری ہے ہاں اے فرض ہے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے یکفی بنا فضلا علی من غیرنا بحب النبی محمد ایانا ہمارے لیے یہ فخر کی بات ہے ہمارے لیے یہ فخر کافی ہے ہم مصطفیٰ سے پیار کرتے ہیں مصطفیٰ ہم سے پیار کرتے ہیں اے فخر کرنا کہ ایسا حضور دے امتی ہیں اے ساڑھے تے لازم ہے اور اے دے اتے کدے مچل جایا کرو کہ ساڑھے نبی پاک دی ذات و برکات حضور نے ساڑھا کنا خیال رکھا ہر مرحلے چ خیال رکھا میرے سرکار فرماندے نے ہر نبی دے لی نور دا ممبر لگا دیتا جائے گا اور اللہ کریم فرمائے گا ہر نبی نو اپنے اپنے ممبر تے بیٹھو جنت سے جاؤ میرے سرکار نہیں جان گے حضور ٹھہر جان گے ممبر دے اتے نہیں بیٹھن گے پیارے حبیب تسی نہیں جا رہے عرض کریں گے یا اللہ کریم جے میں ممبر تے بہ گیا میں نو جنت چ لے جائے گا تے حبیب جنت چ جاؤ نا عرض کیتا یا اللہ جے میں جنت چلا گیا میری امت دا کی بنے گا اج بھی تسی مدینہ شریف جاؤ اللہ تعالیٰ سانو سب نو لے جائے ریاض الجنہ شریف دے اگلی سائٹ تے جتھوں مواجہ شریف حاضری دئی دی ہے او دے اتے حدیث پاک لکھی ہوئی ہے اج بھی لکھی ہوئی رمضان شریف میں کئی باری پڑھی شفاعتی لأہل الکبائر من امتی حضور فرماندے نے میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں لی ہوئے گی میں یہ نہیں تو انہوں کہہ رہا مسئلہ کتے تو ہی پٹھا سمجھو بھی استاد جی کہہ رہے ہیں بھئی کو گناہ کر لیا کرو مطلب ہے نہیں مطلب ہے وے نبی پاک دے امتی ہونتے فخر کریا کرو اور چنگیاں نو تا سارے سینے نہ لاندے نے چنگیاں دے تا سارے نے نا حضور فرماندے نے قیامت والے دن میں جڑے گناہگار ہون گے حضور نے فرمایا میں انہاں دی شفاعت کرا کے نال لے کے جاؤں یہ اعتماد ہے سانو حضور دی ذات برکات تے اے نسبتاں دا تا سارا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت دولت میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا نعرہ رسالت اے سودا ہی سارا نسبت دا ہے تے نسبت دا جڑا منکر ہے مندا ہی نہیں ہے وہ ٹینشن لینی چاہیے جنہ دا عقیدہ حضور دے نال نسبت دا ہے نا سرکار انہوں نے چھڑ کے نہیں جاندے ہاں ایک میں مسئلہ تو ہم دس دیا اللہ تعالیٰ آپ نو سانو یہ مسئلہ سمجھن دی توفیق عطا فرمائے دو گلاں میں کر رہی ہیں نے بس پھر انشاءاللہ میں دیگاں شیگاں نظر آ رہی ہیں نے بڑی توجہ دے نال سمجھیا جی گل تاکہ میں کہا پریشان نہ ہو جاؤ بھی پتہ نہیں کنی دیر ہے بڑی توجہ دے نال گل سمجھیا جی دنیا دی جڑی مسجد بھی نماز پڑھو امام دے سجے پاسے ثواب زیادہ یا کھبے پاسے سجے پاسے امام دے دائیں رائٹ ہینڈ ادھر ثواب زیادہ کھبے پاسے نالو دنیا دی ہر مسجد تو خانہ کعبہ شریف چلے جاؤ تسی جناب بادشاہی مسجد چلے جاؤ داتا صاحب دی بارگاہ چلے جاؤ جامع مسجد دلی چلے جاؤ امام دے دائیں طرف ثواب زیادہ
پر مسجد نبوی شریف امام دے بائیں طرف اللہ سواب اکبر سبحان اللہ اتھے کیوں سواب زیادہ ہے کھبے پاسے اے جڑے جڑے گئے نو سمجھ دے نے ہائے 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 اور جڑا ممبر ہے سرکار دا ہوئے اتھے کھبے پاسے ہے کی ہے اتھے کھبے پاسے سواب کیوں زیادہ ہے تو دیکھو نا بندے اتھے ترلے مار دینے ہون تا بقیدہ اپلیکیشن دے اتھے اجازتاں لینیاں پہندیاں نے بھئی اتھے ریاض الجنہ شریف ہے اتھے ادھا اجازت ہی نہیں اتھے بھئی بڑا تکے بڑیاں مشکلاں بہت اوکھا ٹائم لبدا ہے پوریاں اجازتاں تے بقیدہ اتھے ہے کی ہے بھئی مسجد نبی تے ساری برکت آلی مدینہ شریف سارا ہی برکت آلا پر اے ممبر تو لے کے کھبے پاسے اتھے کی ہے جڑا اتھے دنیا انی پاج کے آ رہی بھی اتھے 2 نفل دا موقع مل جائے بس 2 منٹ لب جان ہر مسجد امام دے سجے پاسے زیادہ سواب اتھے کھبے پاسے کیوں ہیں اور اتھے کھبے پاسے مصطفیٰ کریم دا روزہ ہے سبحان اللہ اے ریاض الجنہ شریف ہے ایتھوں سرکار باہر نکل دے سن 5 نماز اے ریاض الجنہ کیوں بنے آئے بھی سمجھو نا اے جنت دا باغ کیوں بنے حضور نے فرمایا جنت دا باغ اتھے آ کے جنت دی خوشبو لیا کرو اے بھی میرے نبی دا کمال نہیں ہے ہر نبی نے اپنی امت نو جنت جڑی دین دی گل کیتی قیامت والے دن بس چنگے عمل کرو گے تے قیامت والے دن حضور نے فرمایا قیامت والی بات ویکھی جائے گی ایتھے ہی آؤ ہائے ہائے اس دنیا دے اوتے جنت عطا کر دیتی ریاض الجنہ شریف حضور نے فرمایا جیڑی جگہ تو سرکار دروازہ کھول کے باہر نکل کے اپنے مصلے تک جاندے سن مصلے تک جتھے جتھے حضور دے قدمین شریفیں لگے وہ ساری دی ساری جگہ اللہ تعالیٰ نے جنت دا باغ بنا دی مصطفیٰ کے قدموں سے جس جگہ کو نسبت ہو جائے وہ جنت کا باغ بن جاتا ہے ایک بات آپ سے کہہ دوں حضور کے قدم جس جگہ پہ لگ جائیں وہ جنت کا باغ سبحان اللہ تو جو حضور کے ساتھ لیٹے ہوئے ہیں نہیں سمجھ چاہیے کیا بات اور جو ہر وقت حضور کے ساتھ لیٹے ہوئے ہیں جو حضور کے بازوؤں میں آرام کر رہے ہیں اور جو قدم لگ جائیں جہاں پہ وہ جنت کا حصہ بن گیا نہیں گل نہیں مسلم شریف دی ایک حدیث میں نے یاد آ گئی بخاری شریف مسلم شریف جامع ترمذی دیگر سند حدیث کئی کتاباں پکی ٹھکی حدیث سرکار فرماندے نے دنیا تے جدوں بھی کوئی پیدا ہویا ہے نا تے جدوں پیدا ہوندا ہے او دے نال ایک فرشتہ پیدا ہوندا ہے ایک او دے نال ہمزاد پیدا ہوندا ہے جڑا فرشتہ ہے اے اونوں نیکی دی طرف لے کے جاندا ہے تے جڑا او دوجا ہمزاد ہوندا ہے او دے تے شیطانی اثرات دی وجہ تو او بندے نوں برائی دی طرف لے کے جاندا ہے جدوں بھی دنیا تے کوئی پیدا ہویا او دے نال 2 اجزاء آئے 2 وجود ہو رہے ایک فرشتہ وہ بھی رب نے تخلیق کیتا ایک شیطانی قوت وہ بھی انہوں برائی دی طرف لے کے جاندی ہے تے فرشتہ انہوں نیکی دی طرف لے کے جاندا ہے ہون جڑا غالب آ جائے ادھروں بندہ ہو جاندا ہے لو مسلم شریف دی حدیث ہے پکی ٹھکی حدیث ہے جتھے مرضی پیش کرے حضور فرماندے ہیں جدوں میری ولادت باسعادت ہوئی چونکہ قانون قدرت سی تے 2 میں قوت آئیاں تے فرمایا جڑا وہ میرا ہمزاد سی نا ہمزاد دا کام کی ہی کہ نقص دی طرف لے کے جانا کمزوری دی طرف لے کے جانا لیکن حضور فرماندے نے او جدہ ہی میرے نیڑے لگیا نا تے میرے وجود دے نال او دا لمس لگدا گیا تے او دی زبان تے کلمہ طیبہ جاری ہو گیا ہائے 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 حضور فرماندے نے وہ جو ہمزاد تھا میرا جس کا کام تھا کہ برائی کی طرف لے کے جانا جب اس کا جسم میرے قریب آتا گیا تو میری نسبت کی وجہ سے اس کی زبان پہ کلمہ طیبہ جاری ہو گیا اب وہ برائی کی بات کرتا ہی نہیں ہے وہ بھی جب بات کرتا ہے تو اچھائی اور خیر کی باتیں کرتا ہے ارے ایک بار اگر وہ شیطانی قوت جو برائی کی قوت ہے اگر دامن مصطفیٰ کا قرب اس کو مل جائے تو وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے اور یارو جو ہر وقت حضور کے ساتھ لیٹے ہوئے ہیں ان دونوں یاروں کے مقام و مرتبہ کا عالم کیا ہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ عظمت شان مصطفیٰ نعرہ تحقیق نعرہ حیدری محمد ہمارے بڑی شان والے نعرہ مجلس حسان والے محمد ہمارے اساں اہل سنت ہاں اساں حضور دے صحابہ اکرام نو بھی سلام پیش کرنے ہاں اساں حضور دے اہل بیت اطہار نو بھی سلام پیش کرنے اساں جوڑن والے ہاں توڑن والے نہیں یہ سب عزتاں والیاں جیدی نسبت حضور دے نال ہو گئی او دا مقام ود گیا او دی شان ود گئی
تے پھر خود جڑی ذات مصطفیٰ جی دی نسبت نال ادھر ادھر بہاراں لب گئیاں انہاں دا اپنا مقام کی ہوئے گا تاں پیر میر علی شاہ صاحب کہندے نے اس صورت نو میں ہائے ہائے گویا ویکھ کے کہہ رہے سن اے نہیں کہندے نے اس صورت نو اس صورت نو میں جان آکھاں کہ جانے ہائے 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 اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں جے اے عقیدہ ہے پیر میر علی شاہ صاحب دا جس شان تو شانہ گویا آپ نے عقیدہ دے دیا جس شان تو شانہ سب بنیاں آدم کو شان ملی تو وہ بھی مصطفیٰ کے صدقے حضرت نوح کو شان ملی تو وہ بھی مصطفیٰ کے صدقے جناب موسیٰ کو عزت ملی تو وہ بھی مصطفیٰ کے صدقے جناب عیسیٰ کو رفعت ملی تو وہ بھی مصطفیٰ کے صدقے جناب موسیٰ کو جلال ملا تو وہ بھی مصطفیٰ کے صدقے حضرت یوسف کو حسن ملا تو وہ بھی میرے مصطفیٰ کے صدقے حضرت جناب داؤد کو قوت گویائی ملی تو وہ میرے مصطفیٰ کے صدقے حضرت سلیمان کو تخت ملا تو وہ میرے مصطفیٰ کے صدقے حضرت ایوب کو صبر ملا تو میرے مصطفیٰ کے صدقے حضرت امام حسین پاک کو شہادت ملی تو وہ بھی میرے مصطفیٰ کے صدقے صدیق کو صداقت ملی تو میرے مصطفیٰ کے صدقے فاروق کو عدالت ملی تو میرے مصطفیٰ کے صدقے عثمان کو حیا ملا تو میرے مصطفیٰ کے صدقے مولا علی کو شجاعت ملی تو وہ بھی میرے مصطفیٰ کے صدقے سورج کو کرنیں ملی تو میرے مصطفیٰ کے صدقے چاند کو چاندنی ملی تو میرے مصطفیٰ کے صدقے دریاؤں کو روانی ملی تو میرے مصطفیٰ کے صدقے سمندر کو پانی ملا تو میرے مصطفیٰ کے صدقے صحراؤں کو ذرے ملے تو میرے مصطفیٰ کے صدقے رب کعبہ کی قسم قیامت کے اندر اگر کسی کو نجات ملے گی تو مصطفیٰ کے صدقے ملے گی حشر میں شفاعت ملے گی تو مصطفیٰ کے صدقے اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی جنہوں جو ملے مصطفیٰ دے صدقے ملے تو پھر کیوں نہ اساں حضور دا ذکر کریے میں آخری گل اصلاح دے اتے کر کے اپنی گفتگو سمیٹ رہا بڑی توجہ دے نال کیونکہ اساں جس پاک محفل چاہے ہیں ضرورت اس امر دی ہے کہ سرکار دی شان بھی ساڑھے سامنے ظاہر ہوئے تے دوجہ اس گل دی بھی ہے کہ اساں عمل دی طرف بھی آئیے ایک حدیث پاک ہے سرکار نے ارشاد فرمایا اگر اس ویسے تے ہزار حدیثاں لکھاں تے سب دے اتے عمل ہوئے تے بڑی گل ہے آج دی اس محفل پاک سے میں ایک حدیث پاک پیش کروں اس ایک تے ہی عمل کر لئیے کئی کام سدھے ہو جان گے تے ایک جملے دی حدیث پاک حضور فرماندے نے من حسن اسلام المرئی ترکہ ما لا یعنی آدمی کے اسلام کا حسن یہ ہے کہ وہ فضول اور لا یعنی چیزوں کو چھوڑ دے ایک حدیث اگر آج ایسا سمجھ لئیے آج لوگ کہندے نا جی یورپ اتھوں لو گلاں انگریزاں کو کوئی ایسا علم لئیے اور علم تا سارا حضور دی بارگاہ چھے عمل دی کمی ہے علم دی کمی نہیں ہے ایک جملہ حضور نے فرمایا بندہ کامل ہوئے بندے دے ایمان دا حسن ہوئے وہ فضول چیزاں چھاڑ دے بس اچھا اس ایک گل نو اساں پکڑ لئیے اپنی زندگی چوں جڑیاں فضول چیزاں نے انہوں ترک کر دئیے بڑے مسئلے ساڑھے سدھے ہو جائیں اچھا فضول چیزاں جڑیاں کھان پین دے متعلق نے جڑیاں رہائش دے متعلق نے جڑیاں پہنن دے متعلق نے اگر اے فضول چیزاں اساں ترک کر دئیے ساڑھی زندگی چ ویسے سکون آ جائے گا معاشی حالات بہتر ہو جان گے اچھا ایتھے جڑی مراد اصل ہوئے کہ اپنے وقت نو ضائع نہ کرو فضولیات وقت ضائع نہ کرو تسی دیکھو اے موبائل ہے اے ساڑھے بچے نے وڈے نے عورتاں نے بزرگ نے جوان نے صبح و شام ادھے تے وقت ضائع کر رہے ساڑھی زندگی دا بہت سارا سرمایہ جڑا قیمتی وقت وہ موبائل کھچ رہے ہیں اور بندیاں نے کئیاں نے فرض سمجھ لیا اپنے ہوتے بھی ہر پوسٹ جڑی وہ شیئر کرنی ہے تے شاید کسی پوسٹ تے کمنٹ نہ کیتا تے جنت نہ جائیے اور ہر جگہ دے ہوتے ایسا پنگا لینا ہے اور بلا وجہ کوئی سیاسی کوئی مذہبی کوئی کسے تفریق چ پیا ہوئے اور وقت ضائع کر رہے ہیں اساں میں کالج پڑھانا لوگ کہندے نے جی بچے نویں چو فیل بڑے ہو گئے بڑے بچے بھی سپلیاں لگیاں برا حال
ਉਸਤਾਦ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾਉਂਦੇ। ਉਸਤਾਦ ਵਿਚਾਰਾ ਕੀ ਕਰੇ, ਸਾਰੀ ਰਾਤ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਜਨਾਬ ਮੋਬਾਈਲ ਵੇਖ ਕੇ ਸੁੱਤਾ ਹੈ, ਸਾਰੀ ਰਾਤ ਵੇਖ ਕੇ, ਉਹਨੇ ਸੁਬਹ ਪੜ੍ਹਨਾ ਕੀ ਹੈ। कितने बच्चे है पबजी वेख वेख के बेड़ा गर्क हो गया, नज़र कमज़ोर होगी, पट्ठे खिंचे गए, इल्मी तौर पे तबाह बर्बाद हो गए। अच्छा खुदकुशियाँ कर रहे हैं, बिल्कुल सही फरमाया, कई बच्चे खुदकुशियाँ कर रहे हैं। और इस तो वड्डा अलमी है साडा कि बाप माँ जिन्हों ने बच्चों को रोकना सी समझाना सी, वो अपने मोबाइलों ते मसरूफ ने, वो भी ऐसे काम ते लगे ने। वो कोई व्हाट्सअप ते, कोई ट्विटर ते, कोई जनाब चैट, कोई मतलब किसी ने कोई एप्लीकेशन बनाई है, कोई किसी के उत्ते लग्या होया, अपने अपनी बीवी नू शौहर दा नहीं, शौहर नू बीवी दा नहीं, बच्चे नू बाप दा नहीं। वक्त आपां फजूल चीज़ां च जिहदा कोई फायदा भी नहीं, बेतुका वक्त ज़ाया कर रहे, और नतीजा उहदा की निकल रहा है। फिर कहते नहीं बंदे फेल क्यों होए ने, बच्चे इन्ने क्यों रह गए। मैनूं एक बड़ी गल याद आई, बच्चा एक रह गया, अच्छा उन्हें पता ही भी कोई ना कोई मसला काम खराब होना है, घरे बरादरी वाले बैठे हैं, तो उन्हें अपना दूसरे दोस्त को कहा भी अज रिजल्ट आ रहा है, तो तू जा रिजल्ट वेख के आ, तो मेरे घर दे सारे बैठे ने, तो तू आके ना मैनू खुफिया कोड च दसी, जे तो मेरी एक किताब रही होवे सपली, तो तू कहीं एक इस्लामी भाई आपको सलाम कह रहे थे। तो जे बेलफरज दो किताबा रही हो ना, तो फिर तो कहीं दो ही इस्लामी भाई जड़े हैं ना, वो सलाम कह रहे सुनो। थोड़ी देर बाद वो आया बाहरों होके रिजल्ट वेख के, तो बैठे बैठे हाँ भाई की हाल है, शहर ठीक ठाक है, मामला तो होया है। उन्हें कहा हाँ की फिर सूरत हाल है, उन्हें कहा तेनू सारी उम्मत मुस्लिमा इस्लाम तो हुण हालात ने जनाब, सारी उम्मत मुस्लिमा इस्लाम कह रही है, और आलम इस्लाम का भी यही हाल है। यानी ऐसे ऐसे लोग असा अपने मुल्क ते 70 साल हो गए मुसलत कीते, ते जिन्हों आजमाया वही सपलियां लवा के अगे, जिन्हों आजमाया वही, तो हुण पूरी उम्मत मुस्लिमा साडे मुल्क नूं भी सलाम कर रही। तो वजह असल की है, असां वक्त नूं ज़ाया कर रहे हैं। इस वक्त नूं कीमती करिए, मेहनत करिए। हर शख्स अगर कोई रोज़गार दे तो अपने रोज़गार ते मेहनत करे, फजूल चीज़ों नूं छड्डे। और दूसरी जिहड़ी चीज़ है वो हज़रत बाबा फरीदुद्दीन मसूद गंज शकर रहमतुल्लाह तआला उन्हां दा मैं पैगाम अक्सर देना। अगर असां चाहते साडे घरां दीयां बहुत सारियां मुश्किलां हल हो जान, ज़हनी टेंशन, बीमारियां, ब्लड प्रेशर, शुगर और गुस्से, तकलीफ़ां, बहुत सारे मसले का एक हल। बाबा साहब नूं किसी ने कैंची दी तोहफे के तौर पर, बाबा जी कैंची कबूल करो। आपने फरमाया मैनू कैंची ना दो, मैनू तोहफा देना, मैनू सूई दो। कैंची का काम कटना है, सूई का काम जोड़ना है। जोड़न वाले बनो, सबर करने वाले बनो, हौसले वाले बनो, गुस्सा अपनी जिंदगी चो कम करो, कुव्वते बर्दाश्त पैदा करो। बीवी दे नाल तलखी होगी, घर तलखी होगी, छोटी छोटी गल दे उत्ते इतनियां ज़्यादा। वो हज़रत मिर्ज़ा मज़हर जाने जाना रहमतुल्लाह तआला अलैह, उन्हां दा मैं वाक़या पेश किया परसों चो टीवी दे उत्ते भी। मिर्ज़ा साहब राहिमहुल्लाह बड़ी वड्डी हस्ती बर्रे सगीर दी दिल्ली दे, सुभान अल्लाह सुभान अल्लाह। मिर्ज़ा साहब जड़े ने उन्हां दी घर वाली जड़ी हो ज़रा सख्त मिजाज सी, गुस्से वाली ही। उन्हां दा एक मुरीद आया अफगानिस्तान चो पठान, जो खान साहब आए थे उन्होंने आके इत्थे थे, वो जो घर पहुँचे तो हज़रत साहब की जोजा मोहतरमा बाहर निकली, उन्हें देखा पठान, तो पूछा भी पठान तू किमें आया है? उन्होंने कहा मैं हज़रत किबला पीर तरीक़त रहबर शरीयत हज़रत मिर्ज़ा मज़हर जाने जाना, मैं उन्होंने ज़ियारत लिए आया। उन्हें 2-3 गाला पठान नूं कढ़ियां। पठान खैर सबर कर गया, उन्हें कहा चलो कोई गल नहीं, भी मैं दिल्ली आया होया, मेरा पीर खाना है, माई जो कहती कही जाए। तो उस तो बाद उन्हें फिर पीर साहब नूं भी नाल 2-3, तो जो पीर साहब ने उन्हें कहा ना, तो उदों पठान को गुस्सा चढ़ गया। हुण तलवार कढ़ी, उन्होंने कहा अब हम तुम्हें नहीं छोड़ेगा, अब तो हम तुम्हें मारेगा, तुम हमारे पीर साहब की तौहीन करती है। वो अगे होके पठान चुक के जो मारन लग्या ना, तो हज़रत मिर्ज़ा मज़हर जाने जाना आपको पता लग गया, कश्फ सी, दौड़ के बाहर निकले। फरमाया पठान रोको, रोक रुक जरा सबर कर, की करन लगे? इस औरत को हम नहीं छोड़ेगा, इसने हमारे पीर के बारे में बात की है। फरमाया तेनू पता है ये है कौन है? उन्होंने कहा अब जो भी हो अब नहीं छोड़ेगा। वो पीर साहब अगे आए दौड़ के, और रोक भाई, और तेनू पता नहीं ये कौन है? ये मेरी घर वाली है, ये बीवी है मेरी। उन्होंने कहा अच्छा हज़रत साहब ये आपकी बीवी है, मैं माफ़ी मांगता हूँ। तलवार रख दी, माफ़ी मंगन लग पिया, रोन लग पिया, तो नाल कहन लगे हज़रत साहब ये तुसी कीता की बई? और तुसी एडे वड्डे वली, एडी कामल हस्ती, लेकिन है की? तो मिर्ज़ा मज़हर जाने जाना आप भी रोन लग पे, वो ना सीने ला के तो रोन लग, दोवें ही रोन लग पे। उन्हें कहा हज़रत मैं तो रोना भी मैं गलती की, मैं तलवार चुकी तुहाडे घर वालियां ते तुसी क्यों रोंदे जे?
فرمایا میں تینوں دسنا میں کیوں رونا. میں نا ایک رات اللہ تعالیٰ دی بارگاہ عبادت کر رہا ہاں تے رب میرے تے راضی ہو گیا. سبحان اللہ. تے اتنا راضی ہویا رب بھی اللہ کریم نے فرمایا بھی مرزا مظہر جانے جانا بھائی میں تیرے تے راضی ہاں تے تم بھی میرے تے راضی ہیں. میں عرض کیتا یا اللہ میں بھی تیرے تے راضی ہاں تے تو راضی ہے نا یا اللہ. فرمایا میں راضی تا بڑا ہاں جے ایک کام اور کر لیں تو میں تیرے تے ہور راضی ہو جاؤں. یا اللہ حکم کر کیڑا کام ہے تو حکم کر میں کرنا. فرمایا پیارے مرزا ایک کام اور کر. ایتھے دلی چ ایک عورت رہندی بڑی نیک عورت ہے بڑی عبادت کردی جویں تو میری عبادت کرنا نا وہ بھی بڑی عبادت کردی تے ہے تھوڑی کوڑی غصے والی ہے. جے تو اودے نال ویاہ کر لیں تے لڑے نا تے جے وہ کوئی اوکھی گل کر لے تو چپ کر جائیں تے تیرے درجے میں بڑے بلند کراں گا. سبحان اللہ. عرض کیتا یا اللہ میں راضی کوئی گل ہی کوئی. تے پٹھان نو کہن لگے پٹھان گل ہے مینوں رب نے طاقت اینی دیتی شان اینی دیتی میں چاہواں نا یہ دے پورے خاندان دی زبان جڑی ہے میں قوت گویائی سلب کر لاں. شان ایڈی ہے میری پر میں اپنے رب نو زبان دے بیٹھا. میں یار نو زبان دیتی ہوئی ہے میں ہن اینوں کہنا کچھ نہیں. تے دوستو اصل دے پیچھے راز یہ سی اللہ تعالیٰ یہ چاہتا ہی کہ وہ تلخ گلاں کری رکھے یہ صبر کری رکھے تے جدوں یہ صبر کرے گا یہ شان بلند جدوں صبر کرے گا ادوں یہ مقام بلند. تے میں چاہنا اج دی محفل چ میں تانوں بھی ولی بنن دا گر دس دیاں تھوڑا جہا گھراں صبر کر لیا کرو تھوڑا جہا صبر کر لیا کرو. پھر بعد دے وچ کال کردے نے پروفیسر صاحب ڈاکٹر صاحب مہربانی کرو کٹھیاں ایکو واری 3 طلاقاں دے بیٹھے ہاں غصے چ ہوئی ہے جی مہربانی کوئی حل کڈو. اساں او دا حل کی کڈیے بھئی نجری نے غصہ بڑا ہی تے میں کہیا بھئی طلاق غصے چ ہوندی ہے کدے پیار چ بھی طلاق ہوئی پیار چ نکاح ہوندا ہے غصے چ طلاق ہوندی ہے. تے اپنے جذبات تے کنٹرول کرو قوت برداشت پیدا کرو. اور میں بڑے بزرگاں نوں یہ بھی نصیحت کراں گا بچیاں نوں بیان تو پہلے انہاں دی تربیت کرو. شادی تو پہلے انہاں دا علماء دے نال کوئی رابطہ کوئی مجلس ایسی منعقد کر کے انہاں نوں پہلے دسو کہ بھئی جڑے راہ تے تسی ٹرن لگے ہو وہ راہ ایڈا سوکھا نہیں. اتنے قوت برداشت چاہیے حوصلہ چاہیے صبر چاہیے اور یہ رشتہ بڑا نازک رشتہ ہے. اور اللہ کریم نو جڑیاں تلخ چیزاں نے حلال دے وچوں بھی جڑی چیز تے سب تے زیادہ ناراض ہے وہ عمل ہے طلاق والا. اس تو بچنا چاہیے. دوستو میں آخر دے تے ہی پیغام دے کے اپنے دوستاں میں نماز پڑھو نیکی دی طرف آؤ دین دی طرف آؤ اپنے بچیاں نو نیکی دی طرف لے کے آؤ. کیونکہ اگر اساں اپنی اولاد نو نیکی دی طرف نہیں لے کے آواں گے تو پھر یہی اولاد کل نو بے ادب ہوئے گی دور جائے گی. اللہ کریم دی بارگاہ خود اس دعا ہے جو چند چیزاں میں بیان کیتیاں سانو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے. اے آخری شعر میرے نال مل کے پڑھنا ہے. اے دنیا کسے نال نہ کر دی وفاواں اے دنیا کسے نال نہ کر دی وفاواں اے نہیں ویکھ سکدی کسے سے تے چھاواں اے دنیا فریبی نکمی نکاری اے 2 دن دا میلہ اے 2 دن دی یاری قبر وچ نکیراں نے جس ویلے آਉਣਾ اوتھے آ کے تے اونا پوچھنا پچھونا اوتھے آوے گی مصطفیٰ دی سواری اے 2 دن دا میلہ اے 2 دن دی یاری. وما